عرض کی دیا اللہ چڑھ جاواں گا فرمایا طائف وچ پتھر کھونے پین گئے عرض کی دیا اللہ کھا جاواں گا فرمایا پھر مدینہ چھڑ کے کربلا آنا پوے گا عرض کی دیا اللہ آ جاواں گا 18 سال دا اکبر دینا پوے گا عرض کی دیا اللہ دے لواں گا 6 مہینے دا اصغر دینا پوے گا عرض کی دیا اللہ دے لواں گا فرمایا کی جی سکینہ روٹی ویکھنی پوے گی عرض کی دیا اللہ ویکھ لواں گا فرمایا نے دے چڑھ کے قرآن پڑھنا پوے گا عرض کی دیا اللہ پڑھ لواں گا خدا دی آواز آئی کہ تو سارا کچھ میرے عشق بدلے کرے گا پھر تینوں فرشتیاں کو سجدے نہ کراواں مینوں رب کون آکھے پھر میں تینوں مسجود ملائکہ نہ بناواں پھر میں تینوں مسجود ملائکہ نہ بناواں بچہ چھوٹا تے کم بڑا کر دے باپ وچوں بڑا راضی ہوندا مگر پیار دی چھڑک مار کے بچے نو کہندا تینوں کالیاں بڑا ہو کے کر لویں انسان نے بھی عشق دا بوجھ چکیا نہ تے قدرت وچوں بڑی راضی ہوئی مگر اللہ نے قرآن دے وچ پیار دی چھڑک مار کے فرمایا انہو کان ظلوما جہولا فرمایا او جاہلا اپنی جان تو ظلم کر لیا عشق کر لیا عشق کر لیا جنہوں زمین آسمان تے پہاڑ نہ اٹھا سکتے انہوں تو اٹھا لیا انہو کان ظلوما جہولا فرمایا جاہلا اپنی جان تو ظلم کر لیا عشق کر لیا اجازت ہوئے تے ترجمہ حضرت پیر باہو کو کروا کے دے ماں تسی بولے نہیں سبحان اللہ ہاتھ چوکے بولو تاجدار ختم نبوت زندہ باد تاجدار ختم نبوت لبیک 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 یا رسول اللہ لبیک سارے بولو سارے بولو ساری بحث میں جتنے کی تھی انہوں سمیٹن واسطے عارف حضرت سلطان عمدۃ الکاملین قطب المکملین قدوۃ الصالحین والحاصلین حضرت سخی فنافی دا بکافی ہو حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ دے 4 مصرے سے ایک بیت سنو ساری بات سمجھے جائے عارف حضرت سلطان نے فرمایا عاشق ہوں میں یہ قتل گہے الفت میں قدم رکھنا ہے لوگ آسان سمجھتے ہیں مسلمان ہونا یہ تو سوکھ ہے دل رکھی وانگ پہاڑا ہو ایتھے پتر کو آنے پہن دے ایتھے سر نیدر یا نوکھا تے چڑھ
مولانا روم رحمت اللہ علیہ فرماتے ہیں تلواراں دو ہوندیاں، ایک ہوندی ہے لوہے دی تلوار تے ایک ہوندی ہے عشق دی تلوار۔ فرماتے ہیں فرق ہے بے جتھے لوہے دی تلوار چل جاوے ایک نو دو کر دیتی ہے تے جتھے عشق دی تلوار چل جاوے دو نو ایک کر دیتی ہے۔ رب نے قرآن چ یہ نہیں فرمایا جڑے لوہے دی تلوار نال دی راہ شہید ہو جاون صرف وہ شہید ہی زندہ نے، بلکہ جڑے لوہے دی تلوار نال شہید ہو گئے وہ کربلا والے بھی زندہ نے، تے جڑے او دے عشق دی تلوار نال شہید ہو گئے او داتا صاحب بھی زندہ نے تے بابا فرید بھی زندہ نے۔ میں تانوں ہولے ہولے عشق دی وادی چ لے کے جاواں، عشق دی وادی میری ملت نوجوانوں، نامی کوئی بغیر مشقت نہیں ہوا، 100 بار جب عقیق کٹا تب نبی ہوا۔ میں اپنے بابا جی تاجدار چورہ شریف دی بارگاہ چک دن گیا تھے، میں کوئی پریشانی عرض کی اپنی عادت مبارکہ دے تحت آپ نے ساری میری بات سن کے نہ تے آخر تے فرمان لگے بیٹا تسبیح سے 100 دانے ہوندے تے ایک امام ہوتا ہے، 100 دانے ایک امام ہوندہ ہے۔ فرماتے نے کدی غور کیتا تسبیح دے ہر دانے بھی جو دھاگا ایک مرتبہ گزرتا ہے، مگر وہ جڑا امام ہوتا نا وہ تو دھاگا 2 باری گزرتا ہے۔ مکھے جی فرمان لگے جنہیں امام بننا ہوئے نا انہاں مصیبتاں دا دھاگا بھی 2 مرتبہ گزارنا پہتا ہے، تے جے اتنی اوقات نہ ہوئے پھر چپ کر کے مقتدی تے دانا بننا چاہیے، امام بننا دے دعوے نہیں کرنا، انہوں پھر دعویٰ نہیں کرنا چاہیے امام بننا۔ تے میں تے اس امام دی گل کرن لگا جڑا آپ بھی امام ہے، او دا ابو بھی امام ہے، او دا پتر بھی امام ہے، او دا پوترا بھی امام ہے، او دا پڑپوتا بھی امام ہے۔ میں تے گالی نسل امامہ دی کرن لگا جڑی نسل ساری امامہ دی ہے، یوم ندعو کل اناس بامامہم، قیامت نو سارے نے اپنے اپنے امام نہ لاؤنا ہے، او کڈے خوش بخت ہون گے جنہاں دا امام حسین ہوے گا۔ تسی بولے نہیں سبحان اللہ، ہاتھ چاہ کے بولو مینوں پتہ لگے سرکار دے جوندے جاگدے نوکر چ بیٹھا، مینوں نہیں پتہ لگ رہا ہے کہ نہیں، پر اے مینوں پتہ تسی جننے بیٹھے ہو نا ماما نے دس کے بھیجیا پترا تو پلے ہی محمد عربی دے لگ کرتے سیانے کہتے ہیں جیدہ کھائیے او دائی گائیے، جنہوں امی نے دس کے بھیجیا تے لگتا ہے میں کمائی تینی محمد یاد صدقے آتے پالنا، او بولے سبحان اللہ۔ گرامی قادر عشق سوکھا نہیں، گندم دا دانا ہوئے نا انہوں ساری زندگی 100 سال تک ایسے میز دے رکھ دیو، اگے گا نہیں نا، تے جے انہوں تھوڑا جا زمین دے وچ دبا دیو پھر کما صلی حبت انبت سبا سنابل فی کل سنبلۃ مئۃ حبہ، پھر انہوں پودا لگے گا، پودے تے سٹے لگن گے تے سٹے وچ اوہی دانے پھر آون ہنو پتہ لگیا کہ گندم دے دانے دے وچ پودا ہے اسی پگر پھل اودو لگیا جدو دانا آپ خاک چ رول گیا، انسان نو بھی پھل اودو لگدا جدو رول جاوے، اودو رہندا ہی ککھ سردار سائیاں جدو اپنا ہی ککھ نہ رہ جائے، اودو رہندا ہی ککھ سردار سائیاں جدو اپنا ہی ککھ نہ رہ جاتا۔ اس ساری بحث اگر سمیٹا تو میاں محمد بخش کو چل ڈھونڈنے چلی یار گھری نہیں مل دے، بن تکلیفوں مل دے نہیں، جو محرم جو محرم نے دل دے۔ گرامی قدر حضرات، نامی کوئی بغیر مشقت نہیں ہوا، 100 بار جب عقیق کٹا تب نبی ہوا۔ میں اس شہزادے کا ذکر کرنے لگا جڑا عاشقاں دا امام امام العاشقین ہے۔ میرے سیال کوٹ دا کلندر تے لاہور دے درویش مصور پاکستان علامہ اقبال نے فرمایا
کربلا عشق دیو منظر سی جدی ابتدا مناب اچ ابراہیم تے اسماعیل نے کیتی سی تے انتہا کربلا جو حسین نے کیتی سی. او منظر سی او بڑے بھی نیاز ہے لاڈ ویکھن تے آوے نا تے نبی دے موڈیاں تے چڑھا دیندا ہے. جدو لاڈ ویکھے پھر نبی دے موڈیاں تے چڑھا دیندا ہے تے جدو بے نیازیاں وکھاوے پھر نبی دے موڈے تے کھیڈن والے نو نیزیاں دیا لوکاں تے چڑھا دیندا. انہیں اپنی اللہ الصمد والی شان صمدیت کربلا چ دکھائی. لاڈ ویکھتے آوے تے نبی دے موڈیاں تے چڑھا دے. میں او دا ذکر کرن لگا جدا ساؤن نو دل کرے تے سید زہرا پاک دی گودی چ ساؤں جے تے کھیڈن نو دل کرے محمد دے موڈیاں تے چڑھ کے پیا جاندا ہے. کلر کہار جامع مسجد غوثیہ چ آن والے جڑا بیعی نبی دے موڈیاں تے جاوے. میں جملہ دوبارہ بولنے لگا شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات. او جڑا بیعی نبی دے موڈیاں تے جاوے پھر بولنا ہورے سمجھ آ جائے جڑا بیعی نبی دے موڈیاں تے جاوے. نہیں سمجھے تے آسان کرا 15 صدیاں گزر گئی امت نو اس ڈاچی دی تعریف کر دیاں. او جڑی ڈاچی اما حلیمہ دی تے 2 گھڑیاں کملی والا بہ جائے میں او دی گیا گل پیا کرنا جڑا بیعی نبی دے موڈیاں تے جاوے. شریف فرمانے میں ایدی طرح وضاحت قرآن جو کرا. قرآن مجید جو اللہ کریم نے ایک صندوق دا ذکر فرمایا بنی اسرائیل یہودیاں کو ایک صندوق سی. صندوق سامنے رکھ کے عرض کر دینے یا اللہ اس صندوق دا واسطہ اسی قوم عمال کرنا جنگ کر چلیں سانو فتح عطا فرما. اللہ فتح عطا فرما دے دے. صندوق سامنے رکھ کے عرض کر دینے یا اللہ صندوق دا صدقہ بارش نازل فرما. اللہ بارش نازل فرما دے دے. صندوق سامنے رکھ کے عرض کر دینے یا اللہ صندوق دا وسیلہ باقی عرض کرنے آپ پتر دے دے اللہ بیٹے عطا کر دے دے. ہن صندوق کے ہے کی بادشاہ گزریا بخت نصر انہیں یہودیاں کو صندوق ہو کے کسی جنگل چ دفن کر دیتا. جب تک کہ صندوق بنی اسرائیل تو یہودیاں کو لیا انی فضلتکم علی العالمین دا تاج انہاں دے ساتھ گیا. جب یہ صندوق گم ہو گیا یہودی دنیا چ ذلیل ہو گئے. آج بھی یہودی صندوق پہ ڈھونڈتے ہیں کہ صندوق مل جائے اسی پھر عالمین دے سردار ہو جائیے. ان صندوق کی ہے کی پڑھیے قرآن نہیں بولے تسی سبحان اللہ. مست نہ ہو وہ میں پہلے عرض کیتا ہے اونٹ بھی مستے آوے تھے ایک من دی بجائے 2 من پار چک جاتا ہے. عشق رسول دی مستی کی بولی جو سبحان اللہ. اللہ نے ارشاد فرمایا ان آیت ملکہ صندوق دے اندر حضرت موسیٰ دے ہارون دی اولاد اندر گائے. مفسرین فرماتے ہیں اس صندوق دے اندر حضرت موسیٰ دیاں جتیاں مبارکہ نے حضرت ہارون دا امام شریف منو سلوہ دے ٹکڑے نے تو رات دیاں تختیاں نے. اللہ نے فرمایا تحمل الملائکہ فرمایا فرشتے صندوق نو موڈیاں تے چک کے پھر دینے. اللہ کا ہار والے ہو جدے وچ موسیٰ دیاں جتیاں ہون انہوں فرشتے موڈیاں تے چک کے پھر دینے. میں گل اودی پیا کرنا جنوں محمد موڈیاں تے چک کے پھر دینے. میں گل اودی پیا کرنا جنوں محمد موڈیاں تے چک کے پھر دینے. تے جدے وچ موسیٰ دیاں جتیاں ہون او دے صدقے دعاواں قبول ہوندیاں نے. تے جڑا بیعی نبی دے موڈیاں تے اور اونچا بولو سبحان اللہ. میرا دل کردا میں ذکر حسین کرا پر خالی تسی بھی نہ جایا جے رل کے نہ کر لیں سارے میں پڑھنے لگا خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے. میرا دل کردا میں جدوں کہاں نا خیر البشر کی آنکھ کا تارا جنوں لگدا نا میں حسین نہیں ماں دا پتر وہ اس طرح کر کے ہاتھ چک کے نعرہ مار کے کہے حسین ہے. خیر البشر کی آنکھ کا تارا. اچھا ہاتھ چکے جنہیں میرے نال
نال پڑھنا ہے خوش بخت ہونا پڑنا ہاتھ نیچے نہ کرے میں بیٹھنا کنے نہیں کھڑا کیتا بڑا چلو مہربانی شفقت والی نیچے کر لو ہو سکتا ہے میرے بات اسی علماء نو پوچھو آسی صاحب نے کیوں ہاتھ کھڑے کروائے میں بھائی خود ہی دس جاواں مینوں ایک مائی وڈیری جی یاد آئی ہے مصر دی منڈی لگی تے مائی وڈیری جی آنکھیں منڈیاں نو ہے ہٹو بچو رستہ سے ہو مائی نو کسے منڈے پوچھا مائی کدھر آ رہی کہنے لگی سنیا یوسف پہ ویکھدا ہے پر تو کدھر کہنے لگی ماں بھی خریدنا ہے تے منڈا مولانا غلام رسول عالم پتی جو زبان چ بول کے کہنے لگا شاہ مصر دا کل خزانہ تے تل گئی دولت ساری اجے بھی پلہ یوسف والا تے صدا تے آئے پاری انہیں آکھیا اما میں بے کے آئے رس بڑھے تے اگے ترکڑی تے ترازو لگے ہے تے لوگ ایک پلڑے جو یوسف نو بٹھا کے بیٹھے ہیں تے ایک پلڑے جو عزیز مصر دا کل خزانہ ہے تے خزانہ مک گیا تو یوسف دا پلہ اجے بھی بھاری ہے کیونکہ نبی نہ کون تم سکتا ہے تے مائی نو کہنے لگا جی تم آئی گئی ہیں تے یوسف کا دے تو خریدے گی تے مائی کہنے لگی میں اعلان سن کے آئی ہیں یوسف انہوں ملنا ہے جڑا ساری دولت لے کے آوے گا تے پتر میں ساری لے آئی ہیں تے پتر پوچھتا مائی تیرے کل ساری دولت ہے کنی تے مائی کہنے لگی میں 12 سیر سوتر دیاں اٹیاں کت کے رکھے ہاں میں ساری لے آئی انہیں آکھیا اما یوسف کو سوتر دیاں اٹیاں تے ویکھ دے تے مائی رو پئی تے رو کے کہنے لگی یوسف تے اٹیاں تے نہیں ویکھدا پر میں اس تو آئیاں جدو قیامت نو یوسف دے خریداراں دی لسٹ بنے گی نا جتھے خزانے والے دا نام آوے گا وچ اٹیاں والے دا نام ہی آوے گا میں ہاتھ اس تو کھڑے کرائے نے اور رل کے ذکر حسین کریے جدو قیامت نو حسین دے محبان دا ذکر ہونا نا اور جتھے کربلا دے شہیدان دا نام لکھیا ہوئے گا کدھر اٹیاں والے دا نام ہی لکھیا ہی ہوئے گا اور رل کے کریے ذکر حسین میں کما کا خیر البشر کی آنکھ کا تارا جب میں کمانا تارا ہاتھ چکے نعرہ مار کے سنی ماں دا پتر آکھے حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا پھر آکھے جے تارا سارے مل کے میرے نال پڑھیے خیر البشر کی آنکھ کا تارا تارا اتارا حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے یہ نہ سمجھا جے میں شیر پڑھیا سننا بھی دی عزیز بات کون ہے دے والی مدینے دی گلی تے جا رہے ہیں نکے نکے بچے پہ کھیل دینے نبی کریم نے کہ بچے نو اٹھا کے سینے نال لایا او دا متھا جم کے فرمایا صحابہ کا بارے آج اس ویلے تک میں جنت نہیں جانا ہوں جب تک کہ بچے تے ماں پہ انہوں جنت نہ لے جاؤں عرض کی تھی سونے بچے دا کمال کی ہے فرمایا ایک دن میں مدینہ دی گلی سے جا رہا ہوں میرے آگے کے بچہ جا رہا ہوں یہ دیکھ کے میرا حسین جا رہا ہوں حسین نہیں پتہ ہے میرے پیچھے آ رہا ہوں انہوں نہیں پتہ ہے دے پیچھے میں آ رہا ہوں فرمایا میں بیٹھے آؤں جتے جتے حسین قدم رکھ کے چک جائے کہ بچہ اتھے اتھے بیٹھ میرے حسین دے قدمہ دی مٹی چم جائے انہوں سینے لگا کہ امت نو دسنا چاہنا ماؤ کہ خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے زہرا کا دل آرام دلارا حسین ہے ہر دور میں حسین کی ہر قوم کہہ رہی ہے ہمارا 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 حسین ہے حدیث پاک کے تھے ہوتا جنتی جنت جی چلے جان گے دوست کی دو دکھے جے چلے جان گے اچانک جنت دو دکھ نو کبے دی دو دکھے تیرے پلے کی ہے دو دکھے گیا جب بڑے بڑے بادشاہ میرے کول نہیں آج نمرود میرے کول آج شداد میرے کول آج فرعون میرے کول آج حامان میرے کول جنت تیرے پلے کی ہے اللہ جنت نہ فرما کے دوزخ نہ کیا دے بڑے بڑے بادشاہ تیرے کول نہیں حسن میرے کول حسین میرے
چاہ کے ناز کرنا ہے حسین نے جنت جانا جنت نے ناز کرنا اولئک هم الوارثون الذین یرثون الفردوس هم فیہا خالدون تلک الجنت التي نورث من عبادنا من کان تقیا وہ وارث جو جنت ہے وہ مالک جو جنت ہے ان الذين امنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا وارث جنت ہے گرامی قدر حضرات تاثیر رب کو جنت مانگنے جنت رب کو حسین مانگنے پتر کنوں نہیں پیارے میاں صاحب فرماتے ہیں سکھ پتران دی ڈاڈی ہوندی آکھن لوگ سیانے اے میوہ نبیاں بھی مگیا کر کر گزر بہانے ربی حبلی من الصالحین کہہ کے کدے ابراہیم خلیل اللہ رب کو پتر مانگ رہے ربی حبلی من الصالحین کہہ کے ابراہیم نے پتر مانگیا تو ربی حبلی من لدن کا ذریۃ طیبہ کہہ کے زکریا علیہ السلام نے پتر مانگیا اسے رب لا تذرنی فردا وانت خیر الوارثین کیا اے میوہ نبیاں بھی مانگیا کر کر گزر بہانے پتر سارے بڑے پیارے ہوتے پر کسی نو بیٹے پیارے تھا نہیں کسی دے ایڈے پیارے تھا نہیں جڑے محمد دے پتر پیارے سا جڑے کملی والے دے لال مولوی اشرف علی تھانوی دیوبندی اپنی کتاب الافادۃ الیومیہ چ لکھیا کہ ہندوستان دے اندر ایک مولوی صاحب سن جنہاں دا نام سی مولوی قلندر علی اس پائے دی عالم دین سن کے ہر رات خواب وچ نبی پاک دی زیارت نصیب ہوندی سی دعا کرے کرو اللہ سعادت نصیبہ چ کرے تے بار بار کرے تے سائیں راضی آمد اے بھی یاد کرے کرو کہ سائیں راضی آمد ایک دن کلاس ایک بچہ نو پڑھا رہے تھے کہ بچے دے منہ تے تھپڑ ماریا بچہ سیدان دا سی بچہ آل رسول سی بچہ نسل رسول سی بچہ خون بطول سی تھپڑ دے مار لیا کہ ساری رات لیٹے رہے تھے آج خواب وچ کملی والے نہیں آئے اگلی رات جلدی لیٹ گئے کہ سائیں آمن گئے پر رات بھی سوٹیاں گزر گئی تھے حضور نہیں آئے جب تیسری رات بھی سوٹیاں گزر گئی تھے مولوی قلندر علی دیاں دوڑا لگ گئیاں کدے کسے ولی دی بارگاہ چ جاندے نے کدے کسے صاحب دل کول جاندے نے کدے کسے حضوری والے کول جاندے نے تے جا کے عریضے پیش کردے نے پوچھو کملی والیا اوندا کیوں نہیں کسے نے آکھیا مولوی جی ایتھے گل نہیں بنتی مدینہ شریف چلے جاؤ مدینہ دیاں گلیاں چ ایک مجذوبہ عورت سنیا اس عورت دا ڈائریکٹر نبی نال رابطہ آئے مولوی قلندر علی مدینہ طیبہ چلے گئے عورت میں جا کے کہنے لگے پوچھ کملی والے آندا نہیں عورت کہنے لگی بے مولوی نالے نبی دے پتروں نو مارنا نالے نبی دیاں زیارت منگنا آدیاں چیخوں نکل گئیاں آ کے نبی پاک دے روندے تے روندے نے عرض کر دینے کملی والے آؤ مینوں نہیں سی پتہ بچہ سیدہ دے مینوں نہیں سی پتہ آل رسول ہے عرض کی سونیا تیرے غلاماں دا بھی غلام نالے روندے نالے معافیاں مانگ دے نے مدینے دے سیداں دے بچیاں دے قدم چوم دے نے ایک دن عورت سامنے آئی کہنے لگی بے مولوی ادھر آؤ شفاعت رسول اللہ فرما دینا دے اشارے والے بیٹھے آؤ اگے سجیا نبی میں اخداساں انہیں جاگ دیا نبی وشا دیتا انہوں نے مل دیا نے اور جڑے حضور دی آل تے پتروں نال پیار کر دے نے جڑے نسل رسول نال پیار کر دے اتھے سارے پیارے سارے میرے مصطفیٰ نو پیارے اور آج بھی جڑا سید ہے اعلیٰ حضرت فاضل بریلوی امام اہل سنت نے فرمایا جے کدے قاضی دی عدالت وچ کوئی سید مجرم بن کے کھڑا ہوئے تے قاضی نو سزا دینا بھی ضروری ہو جائے کہ حد بھی نافذ کرنی ہوئے تے قاضی اے نہ سمجھے میں سید نو سزا دیواں لگا اے سمجھے شہزادے دے پیر نو گندگی لگ گئی میں صاف کرنا جنہاں دیاں رگاں چ خون رسول ہوئے اور جڑے آل رسول ہون پتر کنوں نے پیارے ہوندے میں دا ترجمہ جے کریا کرنا ہے دردیاں اے ہے دردیاں لالا دا
عشق دی دنیا دے فسینا نہیں ہوتا بیڑا وچ عشق دی دنیا دے فسینا نہیں ہوتا بیڑا مدینے دی گلی عید دا دہاڑا اللہ سارے دے نصیب بچ کر میں ایک بار مدینہ عید کی تھی مڑ پاکستان عید کرن دا دل ہی نہیں تھی صحیح ہر سال بلا لیں مہربانی فرما دیں دعا کرو اللہ مدینہ دی عید نصیب فرمائے عید دا دن تے مدینہ دی گلی تے امام علی مقام دا بچپنے آ کے لانا دان دی گود جو بیٹھے داتا علی حجویری رحمت اللہ علیہ فرمان دے کونین دے پہلی نے فرمایا بکھیا کہ امام حسین افسردہ نے فرمایا بیٹا کیوں افسردہ ہو عرض کی تھی نانا جی آج مدینہ عید ہے فرمایا جی بیٹا جان عرض کی تھی نانا جان میں باہر دیکھ کے آیا لوگاں دے بچے اپنے باپ دے کندھیاں تے بیٹھ کے کوئی گھوڑے تے بیٹھ کے کوئی اونٹ تے بیٹھ کے تے عید دی نماز پڑھن جا رہے ہیں حضور نے فرمایا تو تسی کیوں افسردہ ہو عرض کی تھی نانا جی میرے کول سواری کوئی نہیں داتا علی حجویری رحمت اللہ علیہ دے غلاموں میرے آقا علیہ السلام نے اپنے گھٹنے زمین نہ لگا لے اپنی کوہنیاں مبارک زمین نہ لگا لے ان پوزیشن تو سی آپ ہی سمجھ جاؤ انسان جدو اپنے گھٹے تے اپنی کوہنیاں زمین نہ لگا لے تے پوزیشن کیسی بن دی نبی کریم علیہ السلام نے اس طرح کر کے نہ تے اشارہ کر کے فرمایا آجا نانے دی کنڈ تے آجا تو کہنا تیری سواری کوئی نہیں تیری سواری ورگی تے دو جہاں تے سواری کوئی نہیں آکے نانے دی کانڈ تے بیٹھے اس طرح مڑ کے میرے نبی نے بیٹھ کے فرمایا راضی ہو کہنے لگے فرمایا ہم کی چاہیدہ عرض کی تھی نانا جان میں باہر دیکھ کے آیا بچے جدو سواری تے بیٹھتے ہیں انہاں مہاراں تے واقعہ پکڑیاں ہو دیا میں سواری مل گئی تے واقعی کوئی نہیں ان نوجوانوں میں تھے دو طرح دی روایت پڑھی ایک روایت میں پڑھیا کہ نبی پاک نے اپنے دہن مبارک جو سرخ رنگ دا دھاگا ڈال کے نا تو وہ امام حسین نے پکڑا دیتا اور دوسری روایت جو میں پڑھیا میرے نبی نے اپنی واللیل زلفان دے کنڈل کھول کے حسین نے پکڑا دیتے فرمایا تو کہنا تیری سواری دیا مہاراں کوئی نہیں فرمایا تیری سواری دیا مہاراں اون جنہ دیا رب قرآن چ قسمہ پہ چکدا ہے پر اگلی گل دا لطف لے آجے ان نانے دی کانڈ تے بیٹھ کے تے زلف مصطفیٰ تے زلف دو تاب پکڑ کے نا اے حسین نے اس طرح کر کے نا اس طرح زلف مصطفیٰ نو کھچیا میرے نبی اپنے گھٹنے تے کونیاں دے بل ادھر ٹر پہ اوتھے جا کے تے حسین دی دلیل بدلی تے امام حسین نے اپنے بائیں ہاتھ نال زلف مصطفیٰ نو ادھر کھچیا میرے نبی ادھر مڑ پہ کسے ویکھن والے ویکھ کے عرض کیتی سید عالم او خدا دے عرشاں دے پرونیاں آ کی پیا کرنا ہے فرمایا چاند تے سورج محمد دے اشارے تے مڑ دے نے میں حسین دے اشارے تے پیا مڑنا تے امت نو دسنا چاہنا رب اونج راضی جویں میں راضی میں اوویں راضی جویں میرا حسین راضی ہے میرے نبی اپنی زبان حسین دے منہ رکھ دیندے نے تے کدے کدے حسین دی زبان اپنے منہ رکھ لیندے ایتھے سبحان اللہ کہنے سے یا اللہ جڑا اس تو اونچا بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے کیونکہ امی نو جی کوئی کہندا تے ابو نو تے کہن دا رواج ہی مک گیا ایک ہی بندہ جنوں جی کہندے نے وہ تو پتہ ہی ہے کئی بیٹی جیاں نو جی کہی جاندے نے میں یہ نہیں کہندا بالاں دی ماں نو جی نہ کہو پر اپنی امی نو بھی جی آکھیا کرو جڑا اپنی امی نو جی کہہ کے بلاندا اونچا بولے سبحان اللہ یا اللہ جڑا اس تو اونچا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے جڑا اس تو اونچا بولے اونی دیر نیند ہی نہ آوے جب تک محمد دے نبی تے درود و سلام نہ پڑھ دے یا اللہ جڑا اس تو اونچا بولے اج صغیرہ کبیرہ سارے گناہ معاف فرما دے میرے ملت دے نوجوانوں ایک دن میرے نبی نے کھجور کھا کے تے گٹھلی سڑی ایک بچہ بیٹھا بچے دوڑ کے جا کے گٹھلی پکڑی منہ چ ڈالی تے چوس رہا کیا تربیت کیتی سی امام ابن حجر عسقلانی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ وہی بچہ ہے ایک دن نبی پاک
تہجد دی نماز پڑھ رہے تے اے بچہ بھی پیچھے آ کے نا تے انہیں بھی نماز پڑھیا کرو پر مسجد جب فرض تے سنتا پڑھیا کرو نفل گھر جا کے پڑھیا کرو تاکہ بچے اولاد او نہیں کر دی جو ماں باپ کہندے نے اولاد او کر دی جو ماں باپ کرتے ہیں خرچ کدے کدے نماز پڑھیا کرو نوافل پڑھیا کرو تاکہ بچے دیکھن کہ ابو نماز پڑھ رہے ہیں عادت ہو جائے اس بچے نے نبی کریم دے پیچھے آ کے نا اس طرح کر کے نوافل دی نیت کی تھی نا سید عالم نے ہوتا دامن پکڑ کے برابر کیتا بچہ پھر پیچھے حضور نے پھر برابر کیتا بچہ پھر پیچھے حضور نے پھر برابر کیتا پھر پیچھے نماز مکمل کر کے تے حضور نے فرمایا بیٹا میں تینوں برابر کھڑا کردا سا ہوندا کیوں بھی سائیں اس بچے جڑے جواب دیتا نو ساڑی آج دی ساری محفل دا نچوڑ بچے نکے نکے ہاتھ جوڑے تے عرض کردہ یا رسول اللہ میں تو آڈے برابر کی میں پھلو ماں امی تے کہتے ہیں کہ میرا ہی رات تو آڈے برابر رب دا کوئی نبی بھی کھڑا نہیں سی چپ کر میرے علیہ تھے جان نہیں ہو بولنے تھی کون میرے نبی دیاں برابر یا کرے میرے آنکھوں سے بچے دی عطا پسند آئی تھی حضور نے ایک اس طرح کر کے ہاتھ اٹھا کے نا عرض کی تھی اللہم فقہو فی الدین عرض کی تھی یا اللہ سے بچے نو دین دا سمجھتے دین دی فقہ عطا فرما انو دین دا فہم عطا فرما یہ بچہ اوہی بچہ جڑا بڑا ہو کے تے قرآن مجید دا پہلا مفسر بنیا جنو ترجمان القرآن کہہ دینے حضرت عبداللہ بن مسعود فرماتے ہیں حبر الامہ اس امت دا سخت بڑا عالم یہ بچہ اوہی بچہ ہے جڑا عمر جو چھوٹا ہے پر ان کو حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ مسئلہ پوچھنے واسطے آندے نے یہ بچہ اوہی بچہ ہے جہدے بارے مولا علی فرماتے ہیں جدو قرآن دی تفسیر کرتا ہے یہ لگتا ہے جو میں پریت پردے پیچھے چھپ کے خدا دے راز پہ ابے خدا ہے یہ بچہ اوہی بچہ ہے جنہوں آج امت حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما کہہ دی میں نے سچی دسیو کلر کہار والی ہو اور جڑا نبی دی کھجور دی کٹک چوس لوے وہ تے امت دا بڑا ہی عالم بنے تے جڑا چوس ہے محمد دی زبان چوس ہے محمد دی زبان اس حسین دی عظمتاں نو کون بیان کرے جڑا چوس ہے محمد دی زبان گل سنا دے میں جڑا چوس ہے نبی دی زبان نہیں بولے بھی پھر کدے سے اور اچھا بولو سبحان اللہ مولا علی کو لے کے بندہ آکے کہنے لگا علی تو نبی دے علم دے شہر دا دروازہ فرما جی کہنے لگا میں تیرے کو 10 سوال پوچھنے تھے اتنے مشکل سوال ہیں تینوں ایک دا بھی جواب نہیں ہونا مولا علی نے فرمایا بڑے مشکل سوال نے کہنے لگا بہت مشکل نے مولا علی نے دیکھا کہ او بھیڑ جنا امام حسن پہ کھیڑ دسن بچپن حضرت امام حسن نے پکار کے فرماتے ہیں حسن بیٹا ذرا ادھر آؤ نا حسن آ کے تے مولا علی دی گود جو بیٹھ گئے تے مولا علی اس بندے نو فرمان لگے او جڑے تیرے مشکل سوال نے نا او میرے حسن کو نو پوچھ لو علی جواب تینوں بھی نہیں ہونے تینے مشکل سوال نے فرمایا تو حسن کو لو پوچھ انہیں امام حسن دی عمر تے قد میں کیا کہتے بچہ ہے فرمایا بچہ ہے پر علی دا بچہ ہے فرما پوچھ انہیں امام حسن والوے کے آنکھیں میں 10 سوال کرنے بڑے مشکل امام حسن فرمان لگے جی پوچھو کہنے لگا دسو اللہ نے کائنات سارے تو سخت اور طاقتور چیز کی بنائی ہے امام حسن نے فرمایا پتھر کہنے لگا پتھر نہ سخت کیے فرمایا لوہا پتھر نہ بھی کٹ دے کہ اندر لوہے نہ سخت طاقتور کیے آپ نے فرمایا آگ لوہے نہ پگھلا دے دی کہنے لگا آگ نہ سخت طاقتور کیے فرمایا پانی آگ نہ بھی بجھا دے دی کہنے لگا پانی نہ طاقتور کیے آپ نے فرمایا بادل جڑے پانی نہ اٹھا کے پھر دے رہے کہنے لگا بادلہ نہ زیادہ طاقتور کیے فرمایا ہوا جڑی بدلہ نہ بھی اڑائی پھر دی ہے کہنے لگا ہوا نہ زیادہ طاقتور کی یہ فرمایا ہوا دا فرشتہ جڑا حکم دیتا ہے ہوا ٹوٹ پہن دیئے کہنے لگا اس فرشتے نہ طاقتور کی یہ فرمایا اسرائیل ملک الموت جن نے او دی بھی روح قبض کر لینی ہے کہنے لگا اسرائیل نہ زیادہ طاقتور کی یہ فرمایا موت جن نے اسرائیل نہ بھی مار دینا ہے کہنے لگا موت نہ طاقتور کی یہ فرمایا میرے رب دا حکم او بندہ اٹھ کے ٹر پیا تے جاندا جاندا مڑ کے کہندا اینا دیتے بچیاں دا اے وہ جڑے چوسن نبی دی زبان یہ سبحان اللہ فرماؤ تے گل سناواں پڑی
میں شروع ہی ہویا سا وقت مک چلے ورنہ اجے تو میں شروع ہی ہویا سا امام حسن کو لے کے بندہ آیا تے کہنے لگا میری دھیاں بڑیاں نے اولاد بڑی ہے اللہ نے بیٹیاں دیتی ہیں حضور دولت بھی بڑی وزیر پیسہ بڑا ہے تے پتر کوئی نہیں تے کوئی وظیفہ ہی دسو علی دے پتر لو بے اولادہ واسطے علی دے پتر پیران دے پیر دا وظیفہ لے جو انہیں امام حسن نے پوچھا کو وظیفہ دیو امام حسن نے فرمایا استغفر اللہ پڑھیا کر صوفیاء فرماتے ہیں جڑا میاں تے بیوی 1100 مرتبہ روزانہ استغفر اللہ پتر دی نیت نال پڑھن اللہ انہوں ضرور بیٹا عطا کر دے وہ بندہ گیا نا کہ ہور آ گیا انہیں عرض کی تھی میری کمائی چ برکت کوئی نہیں تے پیران دے پیرو تے کو وظیفہ دیو امام حسن نے انہوں بھی فرمایا استغفر اللہ پڑھیا کر او گیا کہ ہور آ گیا انہیں آکھیا سرکار بارش نہیں ہوتی کوئی تو وظیفہ تو سو فرمایا استغفر اللہ پڑھیا کر او گیا کہ ہور آ گیا انہیں عرض کی تھی میرے گھر چ بیماری نہیں جاندی فرمایا استغفر اللہ پڑھیا کر او گیا کہ ہور آ گیا انہیں عرض کی تھی میں کسان ہاں تے میری فصل نہیں ہوندی حضور نے فرمایا کہ امام حسن نے فرمایا تو استغفر اللہ پڑھیا کر 5 بندے گئے نا تے امام حسن دا خلیفہ تے مرید کول بیٹھا سی انہیں عرض کی تھی لاجپال بیماریاں 5 تے دوائی ایک کوئی بیماریاں 5 تے دوائی ایک کوئی امام حسن فرماوا لگے میں کولو نہیں دیتی میں اللہ دے قرآن چو دوائی دیتی انہیں آکھا جی قرآن کی کہتے آپ نے پھر آیت پڑھی آنکھو سبحان اللہ تے میں بھی پڑھا ہوئے اے نال دے تک بھی ہاتھ چکو میں نے پتہ لگے گوٹے چھڑ دے نا نہیں دوڑ جاندے کدرے ہاتھ چاہ کے بولو سبحان اللہ آپ نے فرمایا اللہ کہتا ہے استغفروا ربکم انہو کان غفارا یرسل السماء علیکم مدرارا ویمددکم باموال وبنین ویجعل لکم جنات ویجعل لکم انہارا فرمایا اللہ دے قرآن نے 5 بیماریاں دا ایو علاج دسے آئے انہیں عرض کی دی لج پھلا تیری بڑی شوا میں ہر ایک دا جواب قرآن چو دے دے ہو فرمایا کہ انہیں قرآن چو جواب دے وہاں انہیں زبان چوس دارے آؤ جتے ہوتے قرآن نادل ہوں دارے آؤ لبيك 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 يا رسول آمین آمین زندہ باد زندہ باد زندہ باد زندہ عید دلین تے امام حسن نے نواں سفید رنگ دا سوٹ پہنے نواں اج بیٹھے تے سالن دا کٹورا لے کے نوکرانی آئی تے نوکرانی نو ٹھوکر لگی تے سالن دا کٹورا امام حسن دے کپڑیاں تے ڈول گیا آپ نے اس طرح کر کے چلال نہ نوکرانی ول ویکھیا اچھا مولا علی فرماتے ہیں سر دے والوں تو لے کے ناف تک حسن دا وجود نبی ورگا سی ناف تو لے کے پاؤں دے ناخن تک حسین دا وجود نبی ورگا سی انہوں سچی دسو او جے دا چہرہ نبی ورگا سی او دا جلال بھی نبی ورگا ہی ہوئے گا امام حسن نے جلال نہ نوکرانی وال ویکھیا نا تے نوکرانی میرے وال ویکھیا انہیں نگاہاں جو پالیاں ہاتھ بند کے نا تے نوکرانی قرآن پڑھن لگ پئی تے نوکرانی بول کے کہنے لگی والعافین عن الناس نوکرانی قرآن پڑھ کے کہنے لگی والکاظمین الغیظ کہنے لگی مومن غصہ پی جاندے تسی سبحان اللہ کر جا کے بولے والکاظمین الغیظ مومن غصہ پی جاندے امام حسن نو غصہ بڑا پر جب انہیں قرآن دی آیت پڑھی فرماتے ہیں جا میں غصہ پی گیا انہیں آیت دے اگلے الفاظ پڑھے کہنے لگے والعافین عن الناس مومن لوگاں نو معاف بھی کر دیں امام حسن فرماتے ہیں جا میں غصہ بھی پی گیا معاف بھی کیتا نوکرانی اس آیت دے اگلے الفاظ پڑھے کہنے لگی واللہ یحب المحسنین اللہ
احسان کرنے والے نال پیار کردا ہے۔ امام حسن فرماتے نے جا میں غصہ بھی پی گیا، معاف بھی کیتا، احسان بھی کیتا، جا تینوں آزاد کیتا۔ او جنہ دے نوکرانوں انہاں قرآن آندا ہے، جنہ دے ویڑے نازل ہویا انہوں کنوں کو قرآن آندا ہے۔ محمد کو سکھیا سی میں تو تسا کسی عالم کو کسی قاری کو کسی حافظ کو قرآن پڑھیا حسنین نے تو اس امی کو قرآن پڑھیا سی جڑی امی نے محمد کو قرآن پڑھیا سی انہاں دے نوکرانوں انہاں قرآن میری ملت دے نوجوانوں مولانا جامی رحمت اللہ علیہ فرماتے ہیں اللہ نے میرے نبی نے پتر عطا کیتا کہ حضور نے پتر دا نام رکھیا ابراہیم۔ پڑھے لکھے بابا کو سچی دسو جی یعقوب دا پتر یوسف ایڈا سونا، محمد دا پتر کنوں کو سونا ہو گیا۔ ایک دن میرے آقا علیہ السلام نے اپنے بیٹے نو بائیں زانوں تے بٹھایا تے امام حسین نو دائیں زانوں تے بٹھایا، ایک باری پتر تے ایک باری دوترا، ایک باری پتر تے ایک باری دوترے دا منہ چومتے۔ اچانک جبریل دروازے چ کھڑے، سید عالم نے ویکھ کے فرمایا جبریل کدھر آئے ہو؟ عرض کی یا رسول اللہ، اللہ پوچھدا پتر پیارا ہے کہ دوترا پیارا ہے؟ میرے آقا دونوں بل ویکھ کے فرمایا دو میں بیڑے دی رونق، دو میں پیارے، دو میں اکھاں نور نے، او پتر کنوں نے پیارے ہوندے؟ میرے آقا فرمایا دو میں بڑے پیارے۔ عرض کی سونا پھر رب کہتا ہے ایک جڑے توہانوں پیارے سانوں بھی پیارے تے اتنا کریے ایک پیارا تسی رکھ لو کہ سانوں واپس کرو، ایک سانوں سرکار دی اکھاں چ اتھواں دی کتاب جی میں تسبیح ٹوٹ جاوے تو تسبیح دے تھانے گھر دینا اے جے میرے نبی رو رہے۔ کولات والی نے رو کے فرمایا جبریل میرا پتر ہی لے جاؤ، فرمایا جبریل میرا پتر ہی لے جاؤ، میرا گیا میں رواں گا، حسین گیا میری زہرا روے گی، فرمایا میں آپ رو لواں گا، میرے کھلو زہرا روی ویکھی نہیں جانی، دل دل دے بعد نبی کریم دے پتر دا وصال ہو گیا، میرے نبی اپنے پتر دی لاش چک کے روندے رہے، کدے پتر دے لب چومدے نے، کدے پتر دے رخسار چومدے نے، کدے پتر دا متھ چومدے نے، فرماتے نے یا ابراہیم وَإِنَّا بِكَ لَمَحْزُونُونَ، فرمایا پتر ابراہیم تیرا باپ اج بڑا دکھی آؤ، اے ٹر گئے نے دلدار دلان دے تے بدنوں چکے مہارا اجڑی بستی نظری آوے تے کنڈ دتی جد یارا۔ نبی کریم اپنے پتر نو دفن کر کے گھر آئے، نوجوان امام حسین بچیاں جبے کھیڑ دین، میرے آقا نو پتر دی یاد آئی، اج پتر اندر سیسے نال لگ داؤ، بازو پھیلا کے فرمایا آ جاؤ، نانے دے سینے لگ جاؤ، تیرے دونوں پتر قربان کی جائی، حسین آ کے نانے نو جفا مارے آؤ، عرض کی نانا روانا، نانا تو تے ایک قربان کیتا ہے، دلایا لین دے میں سارے قربان کر دے، سارے وعدے سارے وعدے میں گوے لایا پھر کربلا میں میدان اللہ کہار والے 18 سال جڑے درخت نو پانی دیتا ہوگا وہ درخت کٹن نو جی نہیں کرتا تے جڑے اکبر 18 سال پالے ہوگا 6 مہینے دا پھر نازک جے اصغر ہوئے حلقے چ تیر لگی پورا زور لگا کہ میرے امام نے پتر دے حلقے چ تیر کھچا تے تیر دے نال ہی حلق دی رگاں بھی باہر ہو گئی، متھا چوم کے نہ تے فرماتے نے میں صبح دی کسے دی قبر نہیں بنا سکے، سارے دیاں بوٹیاں ہو گئی، تیری قبر نہ بنا جاؤں گرم بھرے تے پتر نو لٹا کے تے نکی جی قبر بنائی تے کدے قبر وال ویکھ دے تے کدے اصغر وال ویکھ تے قبر وال ویکھ کے فرمان لگے میں تیرے چ اصغر رکھ کے نہیں چلیا کدے جا رکھ کے چلیا، میرے امام نے نکے جی اصغر اٹھا کے قبر چ رکھیا ہن ایڈی گرم رہے تے سون پتر دے چہرے تے پاون دا جی نہ کرے، آسمان
بل ویکھیا تے پتر دا متھا چوم کے فرماتے نے ابو دی یہ جانے قبر چ کلیاں ڈر کے روئی نہ میں تیرے پیچھے پیچھے پھرے ہوں میرے امام نے کرم ریت چہرے سے پا کے مٹی جی قبر بنائی تے قبر بنا کے اٹھتے نے اٹھیا نہیں جاتا زور لگا کے اٹھ کے تے ایسا کر کے قبر تے جھولی جھاڑی تے جھولی جھاڑ کے مدینے بل بیٹھ کے فرماتے نے ان التیاری حسابا یومن الى ارض الحرم بلغ سلامی روزتن فیہا نبی المحترم فرماتے نے ہوائے تیرا مدینہ جو گزر ہوئے تے نانے نو سلام آکھی تے آکھی سونیا تو میرے تو ایک بار اسی میں تیرے تو سارے وار دیتے ہی میں سارے قربان کر دیتے میری ملت نوجوانوں میرے امام ٹوٹے خیمے دے اندر آئے سارے نو ملے تے اپنے ٹوٹم دا بیلا آیا نا تے سیدہ زینب نے سر سے ہاتھ رکھ کے فرمایا میں چلے اپنے پردے دا خیال رکھی تو اس زہرہ دی بیٹی ہے جدے دروازے تے جبریل ہاتھ بن کے کھڑا تے میرے آقا فرمایا اندر آ جا تے جبریل اولے ہو کے عرض کی تھی سونے اکھی میں آما بیٹے جو تیری زہرہ بیٹھی ہے حضور نے فرما تو تے فرشتہ تو تے آ جا تے فرشتے اولے ہو کے عرض کی تھی سونے فرشتہ ہونا اپنی جگہ پر زہرہ دا حیا جگہ پردے دا خیال رکھی زینب عرض کی تھی ویرا تو شہادت دے جا تے میں پردہ کر جاواں گی مبرت کر کے جدو تیری شہادت دے خطبے پڑھن گے نال زینب دے پردے دے خطبے پڑھیا کرن گے میرے امام باہر آن لگے نا کلیجہ پھٹ جاندے ادھر آواز امی دی قسم اجے نہ جایا آواز بی بی رباب دی میرے امام توڑ کے خیمے چکے رباب شان جو لاڈلی بی بی فرمایا رباب کیوں بھولا عرض کی تھی آبے کو سکینہ چیخ مار کے بے ہوش ہو گئی چاندیا ہوش کرا جو میری ملت نوجوانوں 7 سال دی میرے امام دی بیٹی مدینے دی شہزادی دکھ کدے بیکھے نہیں سن باپ دے سینے تے کھیلن والی تے رات ستی مدینے تے سفر کرنا پہ گیا 450 کلومیٹر دا سفر کر کے بچی مدینے تو مکے آئی اور نہیں روئی اور مکے تو کربلا ڈوئی اور نہیں روئی 2 محرم نو کربلا آئی اور نہیں روئی 7 محرم نو پانی بند کیتا گیا اور نہیں روئی 10 محرم دی فجر طلوع ہوئی اور نہیں روئی وہ دے سامنے عباس دے بازو کٹے گئے اور بچی نہیں روئی وہ دے سامنے اکبر دی لاش دے گھوڑے دوڑ دے اور نہیں روئی قاسم دی پسلیاں ٹوٹ گئی اور نہیں روئی اصغر سے حلقے جو 3 بجے اور نہیں روئی اصغر دا پگوڑا خالی دے کے ماں نو غش آ جاندا ہے پر او نہیں روندی او کیوں نہیں روندی او اس واسطے نہیں روندی کہ میں ابو دی لاڈلی ہاں کہ میں رو پئی نا ابو رو پے اور نہیں روندی میرے بابا نہ کتنے رو پے پر جدو بابا ٹرے نا تے سکینہ دے سارے زبط دے پندن ٹوٹ گئے اور چیخ مار کے ماں کی گودی جو بے ہوش ہو گئی میرے امام گودی جو لے کے تے تھپکی دے کے فرماتے نے اٹھ سکینہ ساری زندگی بابا بابا کہیں گی بابا نظری نہیں ہونے اٹھ سکینہ جاندی والی ابو ویکھ لے جاندی والی بابا ویکھ لے پر سکینہ نو ہوش نہیں آ رہا میں لاہور ایئرپورٹ تے ویکھا جوان بچی بے ہوش تے لوگ پانی پلا رہے میں پوچھا کی ہویا کہنے لگے 80 صاحب دا ابو دبئی ٹر گیا انہیں 2 سال بعد ہونا بچی ابو جاندہ ویکھا چیخ مار کے بے ہوش ہو گئی ہے میں نے خیال آیا او کی میں روئی ہوئے گی جنہوں پتہ سی بابا اونے کوئی نہیں او کی میں روئی ہوئے گی میرے امام تھپکیاں دے رہے تے بارو شمر دی آواز حسین جلدی کر باہر آ میرے امام نے بیٹی نے چکے زینب دی گوچ رکھیا فرمایا میں چلے نا میرا گھوڑا جدو خالی آیا نا تے سکینہ بابا بابا کہہ کے رونا ہے انہوں ابو دا پیار دیا جے انہوں ماں والا پیار بھی دیا جے میرے امام آ کے سواری تے بیٹھے نا محمیز لگائی چھان چھان ماریا ایڑی ماری پر سواری ٹوٹ دی نہیں تے گھوڑے چکان جو فرماون لگے میں نے پتا تو تھک گئے ہیں صبح دینا پڑیاں تو لاشاں اٹھائیاں نے پر ایک بار میں نے کربلا لے جا میرا تیرا وعدہ رہا ہن میرے بعد کوئی لاش نہیں آوے گی بس میں نے ایک بار کربلا دے میدان چ لے جا گھوڑے ویکھ کے آسمان والا عرض کی ربا جی ابراہیم دی چھری بول سکتی ہے تے اصحاب کہف دا کتا بول سکتا ہے تے میں نہیں بول سکتا انہیں عرض کی ٹراں تے سائی پر کھویں ٹراں ایک باری مڑ کے تے دیکھو تیاں والے او کلیجہ پھٹ جاندا ہے انہاں تیاں نو پیواں تے بڑے مان ہوندے جے او کو بھائی چھڑک مار دے نا تے باپ وڈیرا کہندا نہ چھڑک مارو تہاڈا کچھ نہیں کھاندی اے پیو اجے جوندا ہے اس ویلے تیاں کہندیاں ربا میرا پیو جوندا ہی رہے عید دے دن آ جانا تے ویراں کو کپڑے نہیں منگدیاں
ماریاں بکلو مانگ دیا نے کیونکہ انہاں نے ماریاں نو پتہ ہوندے ویر انکار کر دیندے نے پر باپ تیاں نو نہ نہیں کر دے تیاں دا مان باپ ہوندے نے اس بیٹی نے بابا جاندے ویکھے نا اولاداں والے سکینہ نو ہوش آ گئے پردہ دار سیدزادی خیمے جو پار تے نہیں آ سکتی پر انہیں خیمے دی اوٹ جو کھلو کے نکے نکے ہاتھ جوڑے نے خیمے جو نکال لے ان کے ڈرنگ دے ماں سکینہ رو کے بھئی آخ دیے بابا یا جہن نہ جایا کہن لگی بابا سکینہ مر جائے گی کہن لگی میں گھوڑیا بابا لکھ نہ جائیں اجے میرا چاچا یا بانس نہیں آیا میرا ویر اکبر نہیں آیا اجے قاسم نہیں آیا اجے میرا ویر اصغر بھی نہیں آیا کہن لگی بابا اجے نہ جایا اجے تے میں پیار نہیں لے آؤ میرے امام زمین پہ آکے سکینہ نو سینے نال لایا فرمایا نہیں سکینہ ندیے چھپ کر جاؤ انج نہیں کری جاؤ کہن لگی بابا پردیساں وچ لیا کہ دھیاں نال بھی انج نہیں کری جاؤ کہن لگی بابا لا جایا فرمایا سکینہ رونا بیٹی میں پانی لے کے آنا سکینہ جفا مار لے آؤ کہن لگی پانی بغیر رہ سکنی بابا بغیر نہیں رہا جانا بابا لا جایا ابو کی نایا کھاگی مدینہ کدے نال جاواگی کدے سینے دے سواگی بابا آج مدینہ چلنے فرمایا نہیں سکینہ امینہ سو جائیں کہن لگی امینہ تے اصغر سو گائے اچھے لا کے فرمایا نہیں بیٹی سکینہ اے مدینہ دیا گلان کربلا دے قانون بدل گئے اور تو امی نال سویا کرے گی اصغر قیامت تک میرے نال سوئے گا کہن لگی بابا یہ جانا بڑا ہی ضروری ہے جانے آتا جاؤ یتیم کنوں یاد دے فرمایا سکینہ کیوں پوچھنی ہے کہن لگی خیمے دی سارے پہ آخ دینے سکینہ یتیم چلی ہے فرمایا بیٹی سکینہ بیٹی دا باپ مر جائے وہ بچہ یتیم ہو جاندائی سکینہ پھٹ کے جب مار لیا کہن لگی بابا یتیم نہ کریا جائے یتیم نہ کروچ بیٹھے نہ دینے یتیم دیوارہ لگ جاندے بابا میں یتیم نہیں بننا سگران کی آکھاگی انہیں پوچھنا بابا کتے انہیں پوچھنا اکبر کتے اصغر نہ پوچھے گی کی نشاگی فرمایا نہیں سکینہ بیٹی رونا اد کر دیے بابا کنہ دیا دے باپ تر جاؤ اوتے بھی روک لے آنگیاں کتے جاؤں گی ویر بھی ٹر گئے امام سینے لاغے فرمایا زینب سکینہ مخیمے چلے جاؤ کدرے آسمان پر کے زمین پہ نایا جائے سیدہ زینب کے سینے نلے اتارے آؤ سکینہ دی چیخ نکل گئی کہنے لگی پھپی اماں دو گڑیاں بابا بیخ لین دے تھوڑی دیر بات نبیر نہیں لبناؤ میں بابا نہیں لبناؤ سیدہ زینب خیمے والا کے جا رہی ہوں فرما دیا شالا مرنا ویر کسے دے انہون نمانی بینوان کس بین دو ویر نہ کوئی اس کی دنیا تو لینا میرے امام سکینہ ردیا چھڑ کے جا رہے حضرت بی بی رباب کھندیان میں اٹھو بابا نو روک لو سیدہ شہر بنو فرماندیان اٹھ دینا رابدین بابا ٹھو چلے نی سیدہ زینب فرماندیان کہ پتر اٹھو مامن روک لو
نظر آؤ اتھے چاچو جا رہے ہیں چاچو روک لیں حسین خیمے چکی جی نکلے ہیں جی میں جسم سے جان نکل جاتی نوجوانوں تیروں کی بارش ہو گئی پھر سارا بدن حسین شہید آؤ یہ تیرا نال پروتا پھر بھی سید ریت تتیت عید نماز کلو سجدے تے تیرے میرے واسطے جان قربان کی تھی کہ تیرے میرے تک نبی دا کلمہ تے دین پہنچ دے یزید دے دربار چ پہنچے نا امام علی مقام دے پتر زین العابدین نو بیڑیاں تے ہتھ کڑیاں پہنا کے پر لیاندا گیا امام حسین دا سر اقدس تھال وچ ادھر یزید دے ڈھول تے نکارے پہ وج دے یزید کہنے لگا انہیں اس طرح کر کے نا امام حسین دے ہوٹا تے چھڑی ماری حضور دیکھ صحابی بیٹھے تڑپ کے فرما لگے ظالمہ نہ مارے نہ ہوٹن میں نبی نے چوم دیا بیکھئے کہنے لگا تو صحابی نہ ہوں گا میں تیرے ٹکڑے کر دیتا فرمایا میرا ادب کرنا ہے تو ادھا کر دے نہیں جڑا محمد دے موڑے ہیں تے کھیڑتا رہے امام زین العابدین نو یزید کہنے لگا تیرا ابا ہار گیا تے میں جت گیا فرمایا کہنے لگا آو ویکھ میرے نکارے پہ وج دے میرے ڈھول پہ وج دے میں تخت بیٹھا تیرے باپ دا سر تھالے چے ادھر جمعہ دی اذان دی دمشق دی جامع مسجد جو آواز ہے اشہد ان محمد رسول اللہ امام زین العابدین بیڑیاں چھنکا کے فرمان لگے اذان دین والے تو نہ محمد دی قسم ایتھے چپ کر جاؤ وہ چپ کیتا تے آپ یزید نو فرمان لگے اے اذان تے تیرے نانے دا نا کہ میرے نانے دا نا یزید تو گل نہ بنی کہنے لگا نانا تے تو ہٹا ہی فرمایا پھر تو ہار گیا تے حسین جت گیا کہنے لگا او کیویں فرمایا تیرے نکارے اج بج دے کل بند ہو جانے ساڈے نانے دی اذان اج بھی ہو رہی ہے ساڈے نانے دی اذان کل بھی ہونی ہے ساڈے نانے دی اذان قیامت تک ہوے گی تے جب تک مسجد مینار تو اذان دی آواز آندی رہے گی تو ہارے رہے گا تے حسین جتے ہی رہے گا آج جڑی 5 وقت دا مسجد جو اذان دی آواز آندی ہے نا یہ صرف خدا دی نماز دا بلاوا ہی نہیں یہ حسین دی فتح دا نکارہ بھی ہے جت دے اونے جنہ دا مقصد جت جائے ہار دے اونے جنہ دا مقصد تے نصب العین ہار جائے یزید دا مقصد تے نصب العین ہار گیا حسین دا مقصد تے او دا نصب العین جت گیا پتہ لگیا اے اذان دس رہی ہے کہ یزید ہار گیا تے حسین جت گیا کرتی ہے پیش آج بھی